تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. آیت کی منگل ذکر ادب دے مومنان ہوتا اور بیان دے عظمت دے شہداء سوک چی شہید سو فی سبیل اللہ دعا مبارکی دے توہین کلمات موائے ولی قطع سواغت اسپکو گو رہے سوک ببیا قتال لنزی جہاد بسوک نہ گئی بیا کن بلکہ دے شہید اوچت مقام ذکر کا ہے ترغیبا للجہاد. دیکھو یو مناسبت زمانی قرآنی آیتوں کی کلم مناسبت زمانی بدغ زمانہ کہ پرجب کے تحویل قبلہ آ گئے دائن الوی شور شغب جوڑ شو نور پسی رمضان را گئے داؤس دویم رمضان نو دائے پا واللسم تاریخ بانے غزوات بدر وشوا دا بدر پا غزا کے سوال صحابہ کرام شہیدان شو نو کیریشی جائی پا نظر کرایو معمولی خبر اخکارے دا سیر آسیزان قتل کدان نو بکار آسیزان مر کدان نو بکار دائیں پا مناسبت اللہ اور پسید آیت کی عظمت شان ذکر کی دے شہداء مربت زمانی دیتا ہوئی نام بیارا شواز کا قرآن عام ذکر کی فی سبیل اللہ مانا دا مسئلہ دا قبلے دا دارنگ دا اللہ دا ذکر ہوئی دعوت تا ہوں صبر کم دعوت تے پتی دعوت کی بڑے صبر استقلال کے کسوکو لگی تا قتل کی فی سبیل اللہ خپکی گما بریمان مرنے خیر رہے دیکھیے دا خطاب و مومنان سے کہ مخ کے عطف کرے ولا تقولوا عطف سے مخ کے استعینوا بانے یا الذین آمنوا لا تقولوا دا مطلب لام تلامی شانیہ ہوئی لمن یقتل مانے فی شان من یقتل قتل خویا حقیقتا مانا دا سڑے والی شی پیو آلہ بانے تردے پوری چھ ساتھ نہ لڑشیم تردے چھ ساتھ چوزی دیتا مقتول ہوئی فی سبیل اللہ سمانا دری مانا حدیث کرا دی کہ رسول اللہ علیہ وسلم نے چاہتا پوس کو سو قتال کی دپار دریا سو قتال کی دپار دا غنیمت سو قتال کی دپارا زمانوں یاد شی خلقو کے من فی سبیل اللہ یا رسول اللہ فی سبیل اللہ والا بک سوگ دے ناو فرمائن من قاتل لتکون کلمت اللہ ہی العلیاء فهو فی سبیل اللہ سوگ چی قتال کی دے پارے چی اللہ کلمہ اوچتشی ورشی او غالب رشی دیتوئی علیاء کلمت اللہ علیہ کلمت توحید ایمان اسلام ندائے پا بنا بنیدتا مفسرین مانا لی کی یقتل فی مانے لإعلاء کلمت اللہ سوچ قتل شو دا پار دا اوچتوالی دا دین دا اللہ دا بیا عام دے عام برابر خبر رکھا پا میدانی جنگ کی معرکہ چورتائی برابر خبر پکلی کی ناس تھی اعلان کلمت اللہ کی سو کی قتل کی دیر دوار تداویہ شامل ہے تولتا نو دلیل پا بارک مو ہے امواتن ورد قال یقول قول چیز صلہ مقولہ چیز جملہ بکاری امواتن وہ جملہ نہ کہنا جواب دار تو مبتدا حذف کرنا ہم امواتن دامو ہے شدام مردیم دامو ہے شدام مردی چونکہ مراد اصل کی نہیں دا اطلاق دا موت نہ مطلقاً
گیا مبتدا تو ضرورت نشتا بل احیاء دلدلانی ویل چی بل احیاء ولی بیا وقول تو منقطر ہے چی جوندے بور تا خامخواوئے خامخواو ندی ویلی قولوا احیاء ندی ویلی بلکہ دی جوندی دی دلتا مبتدا حذف دا اور بل سر اضراب دے ما قبلنا قول دا میت و دا مکوانو سی جل لے بلکہ دی چرے احیاء دا جوندی دی بیو خاص جون نو دیو جنت تے پا موت سرام مطلق حیات منتفی کا نو سوال پیدا کرے چی جوندی نے منگ تو نخ کاری پکار دائی چڑا خیرے پکار دارے چی منگ جنگ کو چمگ رات لے پکار دارے پلارے کی منگ سر ملاقاتو نہ کولے سنگ جوندی دی ولیکن لا تشعرون لیکن پو عربی کسر پارا دی لدفع الاستدراک دوام ددفع کول دا پارا دی لیکن تاسو شعور نہ لرے دائی دا جوان لا تعلمون حیاته بالمشاعر ماندہ مشاعر سے دوی حواس زہریہ نشے معلوم ہو لے تاسو دائی جوان پا مشاعروں کہ ڈاکٹر و لراولے ترمامیٹر استعمال کی نو پتہ نہ لگی نہ بزی نہ خوزی خبر نشی کولے لیدل نشی کولے خوزیدل نشی کولے تب آئیں شیرہ دا سنگ جوان دے رہے نہ سنگ کی باس مکو خوابا صلی اللہ علیہ چتا سو نہ پوئی گا دری پا جوان شعور نہ لرائے دری دا جوان آیت منگویل نازل شو اصل کی شہدائے بدر پبارکی اگرچہ حکم بے عام دیدے کہ ولا تقولو ولا تقولو دا سیاد سورت آل عمران کی بے ادریا ترازی یو سنہش پیتا یو سلویا یو سلیویا ہاں سورہ حج کی بے آپ پل عنوان داغلی ات پنزوس نہ پنزوس کی لیکن سورت ال عمران کی ویلا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا ات نہیں کڑے دا حسبان حسبان سی گمان چلاول عدد نہیں کڑے دا قول نہ چلا تقولو ذکر خطاب دے مومنان تعال خطاب دے منافقین ہوتا منافقان بانے رد مراد چونکہ مومنان و عظمت دشان د شہید مخ کے نو ردلے نو کیدیشی سقول اکڑی چاہ قول پائے کے معنی دا توہین پرتئی نہ اللہ نہیں اکڑائی دا قول نہ چلا تقولو احانت کریمہ موائے اور تو منافقان دے منافقان خواہ عقیدہ چمڑا دا سی زان لے جون تباہ کر اللہ کی تو لا تحسبن لا گمان مکوے من دا عقیدہ مسات ہے انت چونکہ رد مقصد فمنافقان ذکر دری آیتوں نے مسلسل راوی ادے کہ رد نہ تو ادب خیسر مومنان تا ادب یہ آیت بانی اکتفا ہوگا دی کہ اول اشکال نے خلق آیت توجہ نہ کی آغا بیان البکاری چلا حضرت تمنا کڑی دا اطلاق دا اموات نا پدی بانی دا میت اطلاق منع کوئے اور حال دار پدی بانی دا میت اطلاق لغتن خاص مشترے چھ قتل اور تیلے قتل وی دے تشروح انفکاک راشی جسدنا خپایتونو کی او پا حادثو کی او فقاو پا اقوالو کی پدی بانی دا میت اطلاق کڑی شیر قرآن کریم کے آیتوں نے دو عموم شتا اور خصوص مشتا خلق چتاسو ترا مدد شوائے اللہ نے سیوا سورہ نحل یہ اشارت کرا دی اغسر اموات غیر واحیائن اخمڑی جائے خو جوندی نہ دی
نہ معبودین کی دا شہداء داخل بھی کر نہ انبیاء وغیرہ پکی داخل بھی. سورہ نحل کی تشریح راضی دارنگی سورۃ الزمر کے اللہ اقبل نبی تو انک میت وانہم میتون. سورۃ مومنون پنزل سیاد کی ہوئی ثم انکم بعد ذلک لمیتون. ټول بمرے خ ټول بمرے ټول دمړي ویل شي. احادیثو کے ډیر احادیث تا پلان کې مړ شه پلان کې مړ دے. نبی صلی اللہ علیہ وسلم تا ابو بکر رضی اللہ عنہ ہوئے الا ان محمدن قد مات. بخاری حدیث سے قسم دے خبر سے محمد صلی اللہ علیہ وسلم یقیناً وفات شعر قد ماتا. ابو داؤد یو باب خیر باب الاضحیۃ عن المیت. قربانی کو دمڑی طرف نہ پائے کہ اول حدیث علی راوڑے ما بدو قربانے کھولے یو قربانی زان دا طرف نہ بل دا نبی صلی اللہ علیہ وسلم دا طرف نہ عن المیت پک سوکشا نبی صلی اللہ علیہ وسلم. دا فقہاء با اقوالو کم شہید بانے میت اطلاق ہی کرے. اور اس سوال سے جو عبارت پیش کو عبارت دے دال بدائے سنائے احناف و مستقل فتاوی باب دا صلاۃ شہید کے علی کلی صلاۃ الشہید صفائی کاری ہوئی بھی ہے ذکر صفات مختلف راضی. اگوی شہید چرے سوال لاری دا خجواندے جنازہ علی کوئی احناف پری بانے آگا جواب لکی اگوی میت فی احکام الدنیا دے مرد پا احکام دنیا کی میراث نہ اڑ لکھی احکام دنیا پہ مرتب کی جنازہ ذکر کی کر اور حید پہ بارد احکام دا آخرت کے تصریح کرے پریبان میت نے مت الزام مڑی دی اور ممی طور سر داخلت شکل دا قبرون دائی پھن مانے نظرانی شکرانی کی اکثر پک شہیدانی کا بحر رائق لی کی اور شاملی کی ان المنظور له میت دا کم دا خلق چ منختی کی غیر اللہ لا اخو مڑ دی کرا میت والمیت لا یملکو دوگت باب دے چ شہداء تا انبیاء تا خام خواہ بائی بانے اطلاق دا میت شعر دا علماء سے اطلاق دا میت کرے گا قرآن نہ اور ادھر چلا تقولوا اموات میت و تموائے اور ادھر ہو کم نخب ادھر بلے ددے و جنا ددے سے جواب دے عقید پارا بسنگ جواب کے ادا سوال و جواب یا زاد المسیح لکل ابن جوزی اگر سوال طرف تو توجہ کرے دا جواب دا پارا بیا مختلف تعبیرات کی تعبیرات سے کوئی سے مقصد حاصل کیا ہو دے بعض جواب کرے تفسیر خازن اوئی لا تقول لمن يقتل في سبيل الله اموات بمنزلة غيرهم من الاموات بمنزلة غيرهم من الاموات تقید لگولے فرائے بغوی معالم التنزیل کی ہوئی کسائر الاموات پشانت باقی مڑو زاد المسیح جی عبارت بھی آوئی مراد اموات انسی مانے اموات الارواح چلا تصریل الجنت ویزا لزائزہا دامائی چری ارواح مرشی ویدیو جنت مزوتا نشی رسے دیں دغس معنی شاہ عبدالعزیز فتح العزیز فکرے اموات نمراسری چی ارواح مڑی اور پس سمر کا دی ارواح ہوتا سمزن رسیم مخ دی بدن سرونش بدن کیوں نہ ڈوڑے ہوئے خوڑا وخبے خوڑ لے
کله چې بدن نه جدا شو د لذتونه به محرومي د لذتونه چې کم روح محرومي نا روح تمړ ویل کی ګوره د ټول عبارتونو مقصد یې اوره چا ماتن معنی د عام مړو پشان ته مګانه عام مړی چا اکثر پای کی گناہگار سو کافری سو صحیح داغی روح چې د محرومي د لذتونو نه نزدک هغه دا مړی دای پشان ته مګانه دا مطلب شو کسائر الاموات دا سوال جواب خدا ہے نو بل احیاء نو مراد سره مبتدا پٹ دا بل هم احیاء او دای نکره صورت کی راوڑے الاحیاء ندی ویلی الف لام سرا مراد ہے بلکہ ددی پارے او قسم جن بل نهم نوع من الحیات ددید پارے او قسم نے د جون اغدا سے قسم دے لا تشورون شتاء استبشور کی ناراضی ادا سے قسم دے اغدا سی او جون دے چې د موت حقیقی سره منافات نشتا موت پراغله او ګور او سره جون دے خدا په بل شان موت ہی کان اغا حیات شرک نہ حیات اغا حیات اخرویہ خون نے دار معتزلہ و مسلک دے چیز قسم حیات قبر نمن یایو بل احیان دا من بل سیحیون فی القیامت جوندگی وہ قیامت کے انگوائی دا قول غلط دے ولی قرآن رسو الہ کہ لا تشرون او حیات حقیقیہ دکنائی کو شعور رشتہ بیا او بدائے دائیں تخصیص صبح شہیدان پوری نشتہ کاغذو نمر آلے گئے خبر دغوت کی رہے دا خضر علیہ السلام باداب و عملو کے کہ سو خبرانی ختم شین سوالو نمک آئے ناغسو حیات اخرویہ ولی نرے ذکر حیات اخروی خو طول خلق دا پارشتا کافران لمشتا کا دریو جنائے مراد نشی کے رے نو حیات دنیا با مرادی نو حیات دنیای ذکر نے مراد چاہ پا موت سر ظاہر شیر کا موت فراغل ہے پر ایمان حقیقتا موت صدر یا انفقاق الروحین الجسد شرقائد کی لکی نو دا خونشی گئے رہی دا حیات دنیاویہ دی نو صبشی بس حیات اخرویہ دا حیات برزخیہ اگر تولی کی برزخی حیات خدا سرست سورہ نحل کی رائی اموات غیر احیائن ددی شہیدان و ددی معبودان تولی اموات مڑی اتمویل غیر احیائن سمانا ندی جوندی بجوند دنیاویم التصد حیات دنیاوی ہے ولا تقدانش ویلے چھ جوندی کی ون پا آخرت کے دانش ویلے چھ حیات برزخی نشتا نو غیر احیائن سمانا حیات دنیاوی نشتا کر الدلیل دے پر نفی حیات دنیاویہ نو دلت حیات کا حیات دنیاوی والے آیتون ٹکراؤ برائشی آیتون کے تدافعوں میں پیدا کرے حیات برزخیہ حیات برزخیہ بیاوی ستا داغے تفسیر سرے اور دا اطلاق شرط علماء کھڑے رہے دائیں کو پورا تفصیل بانے مگا نہ پوری گلا کہ لا تشعرون وہ چکم دو قرآن و حدیث نہ معلومی گی اگر کہ حدیث حسن یا کہ صحیح نو بائے بانے وقول کو نور باق اور بس بیان زوہ ذکر آمد صلاح و بیان متشابہات بنا و بارد حیات برزخیہ کی بیاد علماء سنت دو قول دی بڑا علماء اہل سنت بھی
اول قول دار شدا حیات پر جسد و پر روح دوار سر رہے وہ شب دارے چی روح پر جسد کی نشتا ولی مخیر تمام سورہ اغایت پر تفسیر کیو ایلو ثم یمیتکم ثم یحییکم شان ورشا رحم اللہ میں لکھی منہاج القاصدین کے امام مقدسی میں لکھلیو کہ پدے حالت کی روح دے جسد سر نے متعلق روح دا پار جدا جون دے جسد دا پار جدا جون دے ولی ذکر چا اللہ پارسیز قادر دے اللہ کولی شی چھ بری جسد کی خوری شی کرا خوری کہ ایری سمندر کی شرط پروتی اللہ پکے نو دا حیات پیدا کولی شی دے احساس دا تنیم و دا عذاب دا پارا اور اللہ دا قدرت متعلق دارنگی روح اللہ تعالیٰ تنیم و عذاب ورکولی شی اگر کہ بغیر جسد نہیں لیکن آیا پارا حدیث دا جسد شتا جسد مثالی کیا رسو ذکر کرو نیو قول دار ہے روح و جسد دوار سر تعلق دے دے بل قول بعض ویلی شنا روح سرا صرف تعلق دے دے روح سرا بدن سر نشت دے دا قول قریب دے قول دا معتزلہ ہوتا دا روح المانی بیا گورے دے عدلان دے لیکن صرف فرق دے بائے کے فرق دائے چی اہل سنت پر یہ قول کے وئی چی معاملہ دروح سرکی لیکن ولد جسد مثالی ورکی لا حدیث گرانی مرغوب شکل کے واچی دائی پر ججورو کے واچی وہاں قول دے او فریق دے دا اہل سنت عام قول نے شاہ ولی اللہ تم منصوب چاغباری کتابوں کے کڑ رہے علماء دیوبند کے مولانا اشرف علی تانیخ پل کتابوں کے کڑے لیکن روح المانی والا ہوئی دا تعلق دا بدن سرشترے کم سڑے چوئی زی نمنم نو دا اللہ دا قدرت دے انکار کی دا اللہ قدرت دے عام حیات لفظ دے چا بدن تم شامل دے نو روح تم شامل دے دور سر تعلق دے دارنگے دا مسئلہ چا حیات برزخیہ کی روح جسد تا اصلی تو واپس راجی کہ جسد مثالی تراجی نمگا پائے کہ دا اجمالی عقیدہ ساتھو کہ حدیث کے رد شتر رد اور ظاہر دادا رد اللہ تعالیٰ کی جسد اصلی تے کئی کرو دے کنا جوڑے کہ اڑو زری شیر قادر دے برے خواہدم ویلو سارے منکری کی دا رد مستلزم نہ حیات مستقل لرا اور درد مانا دانا دے چیزے بدن کے داخل کرے بس دام دا متشابہات تو نہ دے جس رنگ اللہ واڑیا سے او تردو کی درد دپارا حدیث صحیح اشتا و حسن اشتا دائے تفصیل معصور زمر کی لکرے آغا حیات برزخیہ بیا دو قسم ہے یو معاملہ دا پعین قبر کی ناغیت عذاب فی القبر ہوئی ایو دے عذاب القبر دیکھی چونکہ دیر رد و پائے منکرین حدیث بانے تو دا مسلمات تفصیل سرپ اردو کتاب کی لکھے تو پائے پوئے گیا ہو گو رہے تقریباً 5 آیتوں میں قرآن پیشکڑی بریوانے عذاب قبر شتا عذاب قبر حیات دا قبر لیکن آئے کی بیا تقسیم کرے یو عذاب القبر دے عذاب فی القبر دے سنوی سخلق پیراشی دی چاہیے عذاب القبر خمانی اور مانے کی چی قبر ویلی کی برزخ تا منگوئی منی ہے نہ کنا من الخدے توئی چی کم لفظ نبی صلی اللہ علیہ وسلم ذکر کرے چی اللہ من اعوذ بک من عذاب القبر دس وہ شرط نہیں ہوئی چی اللہ من اعوذ بک من عذاب البرزخ وایا و تعذاب قبر کہا خواہ مانے کے پا برزخ سرانو کواس تا خواہ
خبردار اصل عذاب القبر بور توائے اولی بو ایسا حدیث طرف عذاب فی القبر کے حدیث دا بخاری لے عذابان فی قبورہما اور دو تنوں پائی بنے عذاب پا قبرون کی دن نسان گئے روڑا دو ٹکڑے کا پائی بانے ادرولا حد قبر نے مرانا آنے چی برزخ دے شرط پسزے کی نسان گئے بیال تلے گلے ہو گیا نور و محادیث ماں بائی کتاب کی راجہ مکڑی دا عذاب فی القبر دا پارا ایت حالات فی القبر ہوئی عذاب و بشارت ہے اوشی دا بنا دے پائے حیات باندے دا غینم فتح الباری شرع قیدت التحاویہ نورم دیر علماء واغی لنم یخد عذاب برزخیہ دانگے لنم یخد حیات برزخیہ حیات دنیاویہ ورت چاویلی اس پنجاب کے دیر وخندہ جگڑا علماء دیوبند پما بین کی دا جگڑا رہا کہ حیات دنیاوی رہے کہ حیات برزخیہ رہے منگوائی گورا احناف کے پمشرانو کے بیاد علماء دیوبند پمشرانو کے چالی کلی چی دا حیات دنیاوی رہے ایچا نہیں لکھئی یو مولانا قاسم نانوتوی یو کتاب لکھلے اخرا کتاب دو مگران دے چچا قاضی عبداللہ نہیں ویلی علی نورزی دائے بارک قاضی شمس الدین رحم اللہ لکھلیوں چدا داغت زان لا خپل رائے دا پدی کی سوک مرگرے نشتا آغا پکے دا سرب دا موت در اتلنم قائل نہ رہا اللہ پوشا آپ پوش مولانا قاسم نانوتوی جگم دیوبند بنیاد ہے اگوی موت پر نبی صلی اللہ علیہ وسلم نے رالے غش رالے نورست علماء دیوبند ہوئی داد زان لرائے و من پری کی مرگری نہیں لیکن نور ٹول علماء دیوبند کے علماء احناف کے چاہتے تا حیات دنیا میں نہ رویلے صرف دا سیوتی پاقوالو کی رائی دا پا کتاب کشتا سیوتی دارنگی دا بیقی بیان روایت کشتا رہے وہ حدیث نہیں راوڑا قول دے دائی نو سیوتی دا نور شینی اندہ خواہ احناف نہیں حنفی تسرنگ آئی پس روانی چاہے تو تنم دے حیات دنیاویہ دایو یا عقائد علماء دیوبند کی لکلی دیو کتاب دیوی سرا المحند المفند و تریدائن ہے قرآن جو کرے اس میں بس دی کی لکلی دا دیوبند عقیدہ دا اخو مولانا خلیل احمد سے عرب اور آگے ارکڑو پاوخ کے پاربوں کی ترکی حکومت تو ناکارا دا مبارک شاہ غلط رپورٹو نکڑو چرا دیوبندیان دا سی ردا سی نو پائے کیا مسائل راجمع کرو سبال پکے مسامحے اکڑے دے پارچان نے اعتراض اخلاص کی اور دی دائن دا عقیدی کتاب جوڑ پائے کی ملکلی چی حیات شتر مثل حیات دنیاوی مثل شیخ و غیر شیعی کن ادی رستنی رال دین حیات دنیاوی جوڑ ہاں حیات بیا تفسیر سرے کم تفسیر سے حدیث کی معلوم مشکات کے احادیث دی دعا کتاب الجہاد کی یو حدیث دا عبداللہ مسعود رضی اللہ عنہ مسروق آئی منگا آگنا تپو سکو کہ بل احیاؤن سمانا اگر دا تپو سمگا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرو منگا آگنا دا تپوس کرو ذکر آسی مسئلہ چھ بغیر تپوس دا نبی نہ معلومی چھ منگا اینو چھ مڑ دیو قرآن نہ جوندے نمونت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل عام حدیث دار چرواہ امددی ارواح اللہ تعالی واچل فی حواسل توین خضرین و ججورو پا خیٹو دا شنو مرغو کے چاپ جنت کی گرزی دلو گرزی اور تاوی لا قنادیلا
دائی سقین دیلو ندی سزان گوگانی دائد پائے کی آرام کی تحت الاشلاش دلان نا حدیث مشکات کی راضی یوزل اللہ دی تو فرمائے لے تلائے اور توکڑا جی مانا سوالو گئے گا دیو یا اللہ سوالو کو ارس اشترا سا بیا اور کرے او کے سوال پدریم زلی چوئی دیویل چی اللہ منگا سی نپری دی بے سوالا نرادے جو درخواست تبیش کو درخواست دادے ان ترد ارواحنا فی اجسادنا زمگ ارواح زمگ زڑو جسو تو واپس کا نو بس جون برائشی بیاو جہادونم کو عرصہ بکر نو بل حدیث کی رائزی بل روایت کے انہو سبق من انہم لا یرجعون یہ دا سوال زنمانم ولی ما قانون یخیر اشدا خلق دنیا تو واپس نہ راضی انہم قد سبق من انہم لا یرجعون آیتون رسو راضی با ضرور ستاسو جسو تا نہ واپس کو دا زمان دا قانون نہ خلاف دے نو دیو جناغ قیسی صرف قیسی دی کہ پلان کے بزرگ چلے پلان کی جائے کہ ملاو شو کل ہوئی نبی صلی اللہ علیہ وسلم ملاو شو اور خیٹ اللہ سراخ کل کسی کسی مسی دا کی اگر روح پر جسد کی واشولی شوال تو دنیا ترائی چکر ہوئی اللہ فرمائے لو انہم قد سبق من انہم لا یرجعون سورہ یاسین کے برازی کہ تو قرآن قلب دے سورہ انبیاء کے برازی چرانی شرات دے اددی پا قصوں کی وہی شرات لیشین دا قصوں سے مقام دے دا قرآن پا مخ کے نو اگر تبلیغان طویلو ٹک دا کتاب کے آیاتون مشتا احادیثوں پا کلی کلی ٹک دا سری ضعیفی سری صحیح فضائل دی خدا قصے کو دل رے کہے گا اور پائے کہ بعد دا سے خطرناک کی قصی دی کیوں پلان کے بزرگ بھی دا پلان کی نبی لے دا گر دے دو سلام کلام وشو جوڑ تک ہے اکڑا پلان کے وشو وہ قصوں بانی شی دین بنا کہ نا دین بیا پاتے نہیں شی دین بنا رہے پا قرآن و پا حدیث صحیح بانی نمگا حیات نے انکار نہ کو نمائے لگ دو حیات برزخی آغا تفسیر منو چکم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرے اور آغا تفسیر بیا ابن کثیر اور ابن جریر ٹول ذکر کری کا خدا مقصد نہ شدی حیات دنیاوی حاصل سے تردے کے بعد ظلم بیا کرے کتابوں کی لکلی دے وہ سنی دیوبندیان کی لکلی چدی بان نبی صلی اللہ علیہ کی لکھی بیبیان مرتب پیش کی دس ظلم دا بریلیان نو لکلی یہ دس بزد کے رال حیاتیان چورتا ہوئی نو آیت کی دا حیات نہ مراد بسداو آسان خبر عام مڑی مگانے اور جون والا گانے خو یو قسم د جون بل احیان بلکہ دی یو قسم جون ثابت دے اب د جون او د حیات د موت معنی سمخم تیری شوی صدما تفسیر کی راجمہ کړي چې قران کې حیات پسومانو راغله قران کې موت پسومانو راغله نو زواد نفی د یو معنی او ثبوت د بل معنی کو دارو ناراضی دا موت د دې پارشتره په یو معنی حیات د دې پارشتره په بل معنی بس دیکھ بیا تعارض ناراضی تیسرا مسئلہ د مستقر الارواح امام د شرع قائد د شرعی تحاوینا مارا اغسل تم ذکر کړی ولی عباس بری باندې دلالت کی چې مستقر د ارواح ہو د ندی ویلی چې دا قبر دی او د دې دا بدن نه چې بری کی وصیت ده خاص کر د شهید مبارک ادي ہدایت فائدہ مونږ لیکلی دا چې دا حکم صرف د شهیدانو دی نہ حدیث دے دا مسند امام احمد عجیبہ سند دے امام احمد روایت کی امام شافعی نہ امام شافعی روایت کی امام مالک نہ بر روایت دی بیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے لی روح دا ہر مومن چرے اگر تعلق فی شجر الجنت سریگی دی جنت پونو کی دا در طول مومنان دا حکم شو صرف د شہید و د عام مومن کی با یو قسم فرق دی شبای اللہ خبوئی اور صح دادا علماء کی شد انبیاء و شان بیا د شہیدان نہ مجدتے
خود اچت مرتبہ دا اچت دا ہاں نفس حیات سے اور تین نفس حیات خواہ حیات چپائے کی مزین نہیں اخو کافران لم ثابت تھے لیکن دد حیات والے چ موضوع والا دے ذکر سورہ ال عمران کے وسر مزید ذکر کی اور زخم مقصد دایت خدا و چد شہداء و بیزتی مکہ ہے دئی بار کی توہین کلمات مو ہے کم چ حقیقت دے بس سغا ہے مرشی خودی جنازے محناف کی اور سے اہل حدیث ہم کئی جہادون والے کئی میراث و خود تقسیمی خزم کنڈشی سو کی بنی کا والی دے تو یہ احکام نمائد بیام قرآنی دل جونشتا مانی او قسم جونشتا کہ پائے بنے اللہ خپوئیم پائے نور نہ پوئیگو وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ دا ترقی ما قبلنا دا معطف دے بوستعینوا بالصبر بانے خدای په مضمون باندې عطف دے مخویلو صبر کوای صبر اس ذکر کی مواز و صبر صبر کم کم زینو کی سڑی تا پیش راجی پلے ابتلا گانو کی ابتلا مانا من پر من ذکر کرے وا اللہ امتحان کی بمصیبتونو سم مصیبتونا کونی اور سب تشریعی اللہ پاتب سرو ایمان سنگا ساس امتحان کم پا شہادت بانے بعض دن شہیدان کم نو دارنگے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ او قسم نے خام خاص پتا سبحان آزمیختونکم پلکس دیرینان لگے ولی دا دنیا تکالیف دا لگ دی پا نسبت دا تکالیف دا آخرت اور خاص کر مومن مانے اللہ لگے ابتلا رہا ہوئے دا سشی ابتلا من الخوف دا یری دا دشمن نام کر دے انسان کی سیارہ پیدائشی دشمن براوان عملوں کی قدر میں کی مال میں تالے کی غالب بشیر آبان نے والجوع دارنگی دے اور ٹکڑی دو لوگینا قاد برائشی روزی مناسلی لنگر بکل نہیں کلبہ بک شوروا کمی دال بکمی ونقص من الاموال والانفس دارنگی پکم مالی مالون سر استاب مالی مزنی بئی سابی بدے ہلاک شمڑ بش رک بشی جانا پیسے بدے شرط با بکسک یقین بل طالب بے پٹھی کی خودے ابتلا موقع موقع کرے معلوم میں آپ بنے بانے کم پریشان سڑے ولنفس دارنگی دے نفسونو کمے ایچ پرے کہ بعض مرگری مڑشی دوستان یا مڑشی قتل گنشی رچا دلاسا بعض کمے دائی چھ مرتد شی علاز باللہ وہ اسلام مسئلہ گڑ پری بلسرے والثمرات و کموال غلو دمے و آمدرین دزمکی ممکمیشیم دیکھ قحطو نورائشی فصل مانے کی سیلابو نورائشی گلے برائشی ستا باغو نور ٹول خراب کی دی تب بلائے کونیہ ہوئی مومن بانمدار ازی اکثر رسرائی دا صبر دا پارا امام شافی رحم اللہ نبائے مفسرین نقل گئی چدا بلائے شرعیوں تے اشارہ دا خوف نہ مراد دے خوف دا اللہ نو شرعی مسئلہ اللہ نے یہ رکھا ہے دجو نہ مراد دے روجے فرض کے دل روانی روزے ہو گئے اور دنقص من المال نہ مراد زکات ور کے انفاق فی سبیل اللہ کے انفس نہ مراد ہے مرزون براشی مرگری بجات کی شہیدان شیم ثمرات نہ مراد ہے بچی بنے مرشیم دے ٹول تے اشارہ کی ریشی دی دے کہ وقف دے وقف سمانا
لنبلونکم اللہ عزداز میں اختون علیکم لتصبروا، یہ کدا تقدیر جدید پارا اشتاس صبر اوکے کنا صبر عادت پزان کی پیدا کے نو بیا ذکر پسی وبشر صابرین نو خوشالے وروا صبرنا کلران صبر چکی بری مصیبتوں کی آئی تا خوشالے وروا دا دنیا خوشالے میں نیک اشتار پر صبر مانے ملائی اور دا آخرت مشتاق ہولیری یہ دا بشارت اجمالی ہوئی تفصیل بے رسول اللہ غنطہ کیوں کیا صابرین ذکر یہ مانا مقصد پر بلائیو کی اگر صبر دے الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون دا تعریف دا صبر تے اشارہ دا علامت دا صابرین چھ صبر سدہ ہوئی صابرین چاہتا ہوئی آکسان تو ہوئی چھ کم وحدی تا مصیبت و رسیم ازا ویلے ازا دا قالو دا پار ظرف دیکھا دارستو کریمہ کلا ہوئی چھ کلا تا مصیبت و رسیم اگا حدیث مطلب دے انما الصبر عند الصدمۃ الاولى اول چ تکلیف راغ نو زر بڑا کلمہ وای چ انا للہ زر تو وقت کی بے وای دا حدیث گرائی زنانہ بچے مڑو دا قبر پخوا کی دال تو تناس تو جڑل وای رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سی ورغه نو معنی کړه هغه ور شتا باندې زما پشان مصیبت نه راغله لری شه پی جندل نو ورسو د چای چې دان سچلو کو دا خو نبی صلی الله علیه وسلم نه خپشوا دا مې سچلو کو سمدسی را رسول الله صلی الله علیه وسلم دروازے ته بوابین نو څوکیداران نو بس سنتن الله و یا رسول الله ما نه پی جندل ور خپکی ما هغه تو فرمایل چې انما الصبر عند الصدمۃ الاولى د صبر موقستان الله کا ٹھیک دے زنیم خبا خستان صبر موقلاڑ صبر پاول صدمہ کی ورستو بیا سباب بل خسرے اسم بیا غم تنلولو لری کی ازا ذکر ازا مصیبت نے نہ کرے لرا مصیبت ہر حادثے تو یہ انسان زندگی خفگان پیدا کی مالی بدنی کے عزت کی کار سے لگ نقصانی گڑے نقصانی ذکر بعض روایتوں کی جلالین روایت راوڑے دیود رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرشوا کل بلب ناسا پا مرشی کریں دو کی وائے انا للہ انا الیہ راجعون دی مقام کے خلقوں جو عام زان لبیا خاص کرے انا للہ انا الیہ راجعون عام خلق کلا ہوئی شد مڑی خبر والا راشی پندر مصیبتوں کی نہ ہوئی اللہ صابرین کو بار مصیبت کی دعوی انا للہ و انا الیہ راجعون اور قول دے شریعہ سنت دے قول اور اعتقاد دے شریعہ فرض دے نزل دا قول اعتقاد شامل دے آغا قول چے پیداشی دا عقیدین پا عقیدہ کی دا خبر قالوں نو پخلی بانی ظاہری ہے آغا حدیث امدامنا من قال لا الہ الا اللہ دخل الجنہ چاہے قول کرے دا سے قول سے پیدا لے عقیدین لا الہ الا اللہ جنتی ہے دیسو انا للہ دیت اقرار عبودیت ہوئی من خاص دا اللہ یو وَإِنَّ إِلَيْهِ رَاجِعُونَ کی تفیض دے زان سپارل کارون اللہ تانگا تور گرزوبا دار اِنَّا لِلَّهِ کی مبدت اشارہ زمگا طول حالات اللہ اختیار کی پیدائش شخص وَإِنَّ إِلَيْهِ رَاجِعُونَ کی معاد اشارہ قیامت تا اِنَّا لِلَّهِ وَإِنَّ إِلَيْهِ رَاجِعُونَ اول اقرار دے بنے چے اعتراض نہ کو مونگا اللہ تعالیٰ بنے سے اعتراض نشتول ذکر آغا مالک دے منگا مملوک یوں
دا مملوک اختیار نشتے چھ مالک بانے اعتراض کی اپدوائم کی تصدیق و تسلیہ اعتراض کو درکنار بلکہ من با رب طرف تا ورگزو جزا ورا کئی ثواب ورا کئی پدی امید بانے ورزو دیتا کلمت الاسترجاع اولئک علیہم صلاۃ من ربہم ورحمۃ اولئک هم المہتدون دا بشارت تے بشر کی جو تے اشارہ خدا میں نوجی بشارت اجمالی صلوات معنی مشترک ہے ڈیر معنوں کی مشترک راضی نسبت سے صلات اللہ توشی دائیں بیا مختلف معنی دی الثناء والمدح والتشریف والبرکت من اللہ تعالی تفسیر قرطبی ہوئی صلوات درب دا طرف نصری برکات دیم تعریفون انی درب دا طرف نام ددا سے کسانو تعریفون اللہ تعالی کی دا ملائک مجلس کی ایت ایخی دیل برکات ورکی دا خپل طرف نہ دیر سنعمت بگڑی اول زیاد کی دنیا برکت ورکی آخرت ورکی ورحمتون انداریں گے دیل خاص رحمتون انی درب دا طرف نام رحمت اسرے حاجت دائی قبل مصیبت دلری کئیم فرق سے دوار صلوات کسی برکات ولور کئی مدح و تعریف گیا فرین پہ وئی شاباشے رحمت اندار مصیبت دلری کی حاجت والے پورا کئی دریم شے دے اولئکم المہتدون مزدا کسان دی پورا ہدایت مندون کریم دیکھ لگتی بہدایت بانے مراد دیندار تو گمراہ نبش دیم امام بخاری روایت عمر زنان ہو راوڑے نعم العدلان و نعم العلاوہ سڑے شبار روڑی کا نہ پیو سورلے بخار وغیرہ وانے یو خو بار لے دوانڈی تڑلی دوانڈی اب برابری یو شکل آغا سورلی چرے مضبوط طرح کانا دا پاس سپے والا یو یو صلوات دے و بل رحمت دے دا خطبہ بارون شول او بسر نعم العلاوہ زیادتی پا کدار ہے دا پار سربارے دارے شولائکم المہتدون مانت دا عظیم و خوشحالی دا ان صفا والمروة من شعائر اللہ فمن حج البیت اعتمر فلا جناح علیہ ان يطوف بہما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم